سی کہ جدوں ہفتے چ اک واری ویر سپاہی نال ملاقات ہوندی سی نا جدوں، تے اودوں انج ای لگدا سی کہ تنویر بخاری صاحب نال ملاقات ہو گئی اے۔ اوہ تنویر بخاری صاحب نال ویر سپاہی دی اینی محبت، اینا پیار کہ جدوں وی کدی ریڈیو تے آنا تے اپنے پیر دی محبت دے وچ سرشار آنا تے اپنے پیر دیاں خیراں منگدے آنا۔ اوہ کسے آکھنا کہ ویر سپاہی نا دے نشے چ اے نا، آہو، ایہہ اپنے پیر دی محبت دے نشے دے وچ اے، ایہنوں اس عشق دا نشہ چڑھیا ہویا وے۔ تے واقعی اس عشق دی سرشاری، اوہ محبت، اوہ نشہ، اوہ جیہڑا ایہدے وچ ہے وے، اوہ تے لہندا ای نہیں پیا۔ تے لکھیا سی نا کسے نے کہ تمہیں ہو جائے گی محبت مجھ سے، تم اک نظر میرا محبوب نظر تو دیکھو۔ تے اوہ گل ایہہ ہوئی اے کہ جدوں اسی ویر سپاہی دی اوہ محبت، اوہ عقیدت، اوہ پیار، اوہ کلام، اوہ گلاں سنیاں تے سانوں اودوں تنویر بخاری صاحب نال پیار، محبت، عشق جیہڑا اوہ ہو گیا۔ میں کی، پتہ نہیں کنے ایسے لوک نیں جیہڑے اسی ویر سپاہی دے کول بیٹھدے ساں اور ویر سپاہی صاحب سانوں تنویر بخاری صاحب دیاں گلاں سناندے سن۔ اج وی تنویر بخاری صاحب دیاں گلاں سناں گے۔ ویر سپاہی صاحب نوں میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنے اوہ عشق دیاں گلاں، اپنے پیار دی، محبت دیاں اوہ گلاں سانوں ضرور سناؤ۔ تہاڈے سب دیاں تالیاں چ جناب ویر سپاہی صاحب۔ میں کی ہاں، کون ہاں؟ کجھ وی نہیں۔ میں کی ہاں، کون ہاں؟ کجھ وی نہیں۔ کجھ ہاں تے مینوں ایہہ سار کوئی نہیں۔ بڑی چیز ہاں میں وی، لوک آکھن، مینوں جھوٹیاں تے اعتبار کوئی نہیں۔ حضرت دیوان پیر سید ڈاکٹر تنویر بخاری رحمۃ اللہ علیہ دا ہیرک اکٹھ، بھلیکھا اخبار، پنجاب ہاؤس، پنجابی ورلڈ یونین دے پربندھ ہیٹھ جناب مدثر اقبال بٹ صاحب اور چوہدری الیاس گھمن صاحب دی اگوائی دے وچ پنجابی دے پردھان لکھاری، پنجابی دے پردھان سوجھوان اور وڈکے نوں خراج تحسین اور خراج عقیدت پیش کرن واسطے پنجاب دے سارے سپتر لکھاری، دانشور ایتھے اکٹھے ہوئے نیں تے میں اوہناں نوں بابا جی دا اک سیوک ہون دی وجہ نال ساریاں نوں سلام پیش کرنا اور خراج تحسین پیش کرنا کہ بابا جی دی شخصیت دے بارے جس طرح گلاں کیتیاں نیں دوستاں نے، مریداں نے، شاگرداں نے، تے ایہی گل ہے کہ بابا جی دی جیہڑی شخصیت ہے، اوہ بہت ہی گہری اور بہت ہی ڈونگھی۔ جیہڑا وی اوہناں دے کول جاندا سی، اوہ سمجھدا سی کہ ایہہ میرا ہی بابا ہے۔ جیہڑا وی اوہناں نوں ملدا سی، اوہ سمجھدے سن، ایہہ میرا ہی گرو ہے، ایہہ میرا ہی استاد ہے۔ اوہناں دی شخصیت دے وچ اینی کو وسعت ہے سی، اینی کو اللہ تعالیٰ نے اوہناں نوں وڈیائی بخشی سی اور اینا کو اوہناں نوں اللہ تعالیٰ نے علم اور ہنر عطا کیتا ہویا سی کہ اوہ اک نظر دے وچ، اک لمحے دے وچ بندے نوں پچھان وی لیندے سن، اوہنوں جانچ وی لیندے سن، اوہنوں چاہندے تے جس کو چاہا اپنا بنا لیا، جس کو چاہا سینے سے لگا لیا۔ اوہ فقیر سن، اوہناں دی ادا سی، جیہڑی چیز اوہناں نوں پیاری لگدی سی، اوہنوں ہی اپنا بناندے سن۔ ہر کسے تے دل کسے دا آ جاندا، دل وی تے اوہدے تے آؤندا ہے جیہدے تے کئیاں دا دل آیا ہووے تے دل آ آ کے تھک گیا ہووے، تے فیر کتے جا کے دل آؤندا۔ اوہ تنویر بخاری سی، اوہ ایڈا وی دل پھینک نہیں سی کہ بھئی توں وی آ جا تے توں وی آ جا۔ اوہ وی ہیرے چندا سی۔ اوہ ہیرے چندا سی، اوہ لعل چندا سی، اوہ اوہناں نوں فیر گھڑدا سی، اوہناں نوں بناندا سی اپنی قلندری دے نال، اپنی سید بابا، اپنی پیر، ایویں ہوندا ہے۔ ویکھو نا، سونا ہوئے گا تے گھڑیا جائے گا نا۔ واہ واہ۔ سونا ہوئے گا تے گھڑیا جائے گا، لعل نوں ہی گھڑیا جائے گا تے لعل بنے گا نا۔ ہیں؟ تے فیر اوہنوں ہی گھڑدا سی جیہڑا کو اوہدے گھاڑ جھلن جوگا ہوندا سی۔ کئیاں نوں اوتھوں بھجدیاں وی ویکھیا، کئیاں نوں اوتھوں نسدیاں وی ویکھیا۔ جلالی جو سن، جے کوئی ہنڈیا اوہدے نال تے 36 سال میں ہی ہنڈیا، 40 سال میں ہی ہنڈیا۔ بڑے بڑیاں دے برج الٹ گئے، بڑے بڑے نس نس گئے، بڑے بڑے آ او گئے۔ تے اوہ کھیڈ فقیر دی قلندر دی، آؤندے جاندے وی رہن گے، آؤندے جاندے وی۔ ہن تنویر بخاری اصل چ اپنے اصل روپ چ آئے نیں۔ ہن لوکاں نوں پتہ لگیا کہ تنویر، میں تے اودوں ریڈیو تے ہی تہانوں 30، 40 سال پہلاں دسیا سی، اوہ فخر ہوئے، قلندری ہوئے، اوہ پیر آ گیا، پیر آ گیا۔ اوہ انج پیر آؤندا سی، لوکی مینوں ہی تنویر بخاری سمجھی جاندے سی۔ واہ شاہ جی، واہ شاہ جی، واہ شاہ جی۔ اوہ شاہاں نال پھر کے بندہ شاہ ہو ہی جاندا ہے۔ واہ واہ۔ جیہڑا شاہاں نال پھر کے شاہ نہیں ہوندا تے اوہنوں شاہ نال پھرن دا فائدہ کی ہے؟ واہ جی واہ، واہ جی واہ۔ تے شاہ ہوندے ہی اوہ نیں جیہڑے اگلے نوں شاہ کر چھڈدے۔ واہ واہ۔ اسیں اوہنوں شاہ ہی نہیں مندے، جیہڑے نال پھرن والیاں نوں، نال رہن والیاں نوں، صحبت ہی اوہناں نوں شاہ نہ کرن۔ تہانوں پیر نہیں بنا کے گیا، پیر مدثر اقبال بٹ ہور، توں پنجابی دا پیر ہے بھائی توں۔ واہ واہ۔ توں بھائی پنجابی دا پیر ہے، توں پنجابی دی سیوا کرنا ہے، اخبار کڈھنا ہے، یونین چلانا ہے، پنجابی دی آواز چکنا ہے۔ اسیں اس حساب نال پیر وی ہے، پیر دا۔ تے مینوں جو کوئی کہہ گئے پیر فقیر، توں ایویں پیر فقیر نہیں کہہ گئے، کیونکہ میں اوہناں دے کولوں جیہڑی چیز لئی ہے بخاری صاحب کولوں، سارے کہندے میں سوا لیا، اوہ لیا، میں اوہ ککھ نہیں لیا، میں اوہناں دے نیناں دی مستی لئی ہے۔ واہ واہ۔ اوہناں دے اکھاں دے وچ جیہڑی مستی سی، اوہ نین کسے نال ملاندے نہیں سن، انج ویکھ کے تے انج کر چھڈدے سن۔ تے بس میرے نال نین ملاندے سن، جتھے میں ہوندا ساں، اوتھے اپڑ جاندے سن۔ لوڑ مینوں ہوندی۔ پولیس دے وچ رہ کے، اک بندے نوں پولیس چ رہ کے، وردی پوا کے اوہناں نے شاعر رکھیا، اوہنوں فنکار رکھیا، اوہنوں فقیر رکھیا، اوہنوں تھانیدار نہیں بنن دتا۔ ایہہ تنویر بخاری دی کرامت ہے۔ واہ واہ۔ وردی پا کے میں شعر سخن سناندا رہیا، وردی پا کے میں مشاعرے پڑھدا رہیا، وردی پا کے میں بٹ صاحب دی جنے وی پنجابی محفلاں میں وردی پا کے کمپیئرنگ کیتی آ، اودھر گیا۔ اک وردی دے وچ وی اوہناں نے ویر سپاہی رکھیا۔ ایہہ تنویر بخاری دی قلندری سی، جیہنوں اوہ جو چاہندا سی بنا چھڈدا سی۔ اوہدے چ ایہہ صفت سی، ایسا استاد گرو سی، اوہنوں میرٹ تے، آن میرٹ فیصلہ کردا سی کہ ایہہ بندہ ایس اہل ہے۔ واہ واہ۔ اوہ دیر وی نہیں لانی کہ فیصلہ کر کے بہہ رہیا، نہیں نہیں، پہلے فیصلہ ہو چکیا ہے۔ اوہ اک یونیورسٹی سی، سکول آف تھاٹ سی، اوہدے چ ہر بندے نے اپنے لیول تے اوہناں کول سکھیا، اوہناں کول لیا، پڑھیا۔ اور ایہہ فیض تنویر بخاری دا تاشر جاری رہے گا۔ اوہدے ناں دی یونیورسٹیاں وی بنن گیاں، سکول وی بنن گے، کالجز وی بنن گے، سرچ سینٹر وی بنن گے، اور نویں تنویر بخاری دے شاگرد پیدا ہون گے، نویں ڈاکٹرز پیدا ہون گے، نویں ڈاکٹر ارشد اقبال ارشد اوتھے پیدا ہون گے، نویں الیاس گھمن پیدا ہون گے، نویں مدثر اقبال بٹ، اور نویں جیہڑے نیں اوہ جیہڑے نیں قلندر وقت دے تنویر بخاری کول سکھن گے۔ اور جیویں ساڈے کول وارث شاہ اور بلھے شاہ اور اپنے بابیاں دا مان کرنے آں، اک ٹائم آئے گا سارے پنجابی آکھن گے ساڈا تنویر بخاری ساڈی ہسٹری دے چلا نواں بابا شامل کر دتا ہے اور نواں اک فقیر ساڈی ہسٹری چ اوہناں نے شامل کر دتا ہے۔ تے میں اوہناں دی 40 سال خدمت چ رہیا، بس میں نالیاں صاف کردا رہیا، میں جھاڑو پھیردا رہیا، دیوا بالدا رہیا، بس میرا ایہی فیض ہے۔ کسے نے کجھ لیا، کسے نے کجھ لیا، میں اک اوہناں کول چراغ لیا تے اوہ چراغ روشن اک جنگل دے وچ۔ اوہ تنویر بخاری روشن کر گئے نیں۔ اوہ فخر فقیری ہن وی جاری رہے گی۔ اوہ تنویر بخاری میرے چ بولدا رہے گا تے میں تنویر بخاری دیاں گلاں کردا رہاں گا۔ دو چار شعر نیں، ایہہ سن لو۔ تے لکھے تے اودوں سن جدوں پہلی رات اوہ تشریف لے گئے نیں دنیا توں تے مرقد چ چلے گئے نیں۔ اج 16 جون ہے تے اج اوہناں نوں 16ویں رات ہے قبر دے وچ اوہناں نوں۔ تے میں پہلی رات جس ویلے اوہ پردہ فرمایا تے اس رات دے شعر نیں، تہاڈی خدمت چ پیش کرنا، اجازت۔ عرض کیتا ہے کہ کٹ لئی آ قبر دی رات پہلی، کٹ لئی آ قبر دی رات پہلی، جنت واسی تنویر فقیر باوا۔ جنت واسی تنویر فقیر باوا، جی آیاں نوں کہیا فرشتیاں نے، بسم اللہ او سیدا پیر باوا۔ جی آیاں نوں کہیا فرشتیاں نے، بسم اللہ او سیدا پیر باوا۔ مٹی قبر دی سونے دے وانگ لشکی، تیری مٹی دی ویکھ تاثیر باوا۔ مٹی قبر دی سونے دے وانگ لشکی، تیری مٹی دی ویکھ تاثیر باوا۔ نھیری کوٹھڑی نور انوار چمکے، چانن چانن اے تیری جاگیر باوا۔ چانن چانن اے تیری جاگیر باوا۔ جہانگیر بابا، تیرے منکر نکیر حیران رہ گئے، تیری پڑھ کے عشق تحریر بابا۔ واہ، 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 واہ۔ تیرے منکر نکیر حیران رہ گئے، تیری پڑھ کے عشق تحریر بابا۔ بھل گئے سوال جواب سارے، گل پتھر تے لکھی لکیر بابا۔ واہ، واہ، واہ۔ علی علی زیارتاں دان ہوئیاں، علی علی زیارتاں دان ہوئیاں، بغل گیر ہوئے مولا شبیر بابا۔ واہ، واہ، واہ۔ علی علی زیارتاں دان ہوئیاں، بغل گیر ہوئے مولا شبیر بابا۔ بوسہ ہتھاں دا لیا فرشتیاں نے، تے پیر چمدے منکر نکیر بابا۔ بے شک۔ واہ، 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 واہ۔ پیر چمدے منکر نکیر بابا۔ ولی غوث ابدال گھڑیال آئے، جڑے جگ دے مست فقیر بابا۔ بدل وا تے کنیاں مینہ لتھا، روندا ویکھیا قادر قدیر بابا۔ واہ، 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 واہ۔ روندا ویکھیا قادر قدیر بابا۔ عرض کیتا ہے کہ تیرا جاونا اس جہان اتوں پا گیا اے دلاں نوں چیر بابا۔ عشق کھاندا اے، تیرا جاونا اس جہان اتوں پا گیا اے دلاں نوں چیر بابا۔ غش کھاندا اے، غش کھاندا بے ہوش نہیں ہوش کردا۔ غش کھاندا بے ہوش نہیں ہوش کردا، مر جاوے نہ رو رو ویر بابا۔ واہ، واہ، واہ۔ مر جاوے نہ رو رو۔ ایہہ رون کیہنوں آؤندا اے؟ جیہدے چ پیڑ ہووے، کلیجے چ سٹ وجی ہووے، رو ہی سکدا اے۔ ہیں جی، رونے اوہنے ہوندا نا، جیہنوں کوئی سٹ وجی ہووے، یا جیہنوں محسوس ہوندا اے، تے یا جیہڑا کوئی مر جاوے، اوہ روندا اے۔ ہیں جی، باقی کسے نوں کی رونا یا کسے نے کیوں رونا اے؟ اللہ بچائے، اسی ہے جو ہاں تا قیامت رون واسطے۔ روندے رہواں گے، جتھے رون آئے گا ضرور، کسے نوں وکھا کے رونا کسے نے۔ مر جاوے نہ رو رو ویر بابا۔ عرض کیتا کہ پیر ولی کرامتی بہت ہوئے، نہیں لبھنا پیر تنویر بابا۔ روح ڈھہہ کے ڈھیری نہ ہو جاوے، روح ڈھہہ کے ڈھیری نہ ہو جاوے، دے ٹٹڑے دلاں نوں دھیر بابا۔ وارث شاہ تے بلھا وی ڈسکدے نیں، وارث شاہ تے بلھا وی ڈسکدے نیں، تیری پڑھ کے عشق دی ہیر بابا۔ تے وین ویر سپاہی دے سن آ کے، نیر ڈولدا ای شاہ منیر بابا۔ عرشی فرشی تے نقشی وی پیر ہوندے، چم چم کے تیری تصویر بابا۔ عرشی فرشی تے نقشی وی پیر ہوندے، چم چم کے تیری تصویر بابا۔ پھسی پیر ثقلین سبطین شاہ جی، دکھے ہوئے نیں انت اخیر بابا۔ رجھ رہیا اے سارا جہان اوتھے، جتھے پلک دی نہیں کھلیر بابا، جتھے پلک دی نہیں کھلیر بابا۔ ولی اللہ دے ہوندے مشیر سارے، تیتھوں وڈا نہیں کوئی مشیر بابا، تیتھوں وڈا نہیں کوئی مشیر بابا۔ تیرے چیلے مرید غلام نوکر، پائی بیٹھے فقیری چ سیر بابا۔ واہ، واہ۔ تیرے چیلے مرید غلام نوکر، پائی بیٹھے فقیری چ سیر بابا۔ تینوں شاعر فنکار سلام کردے، تیرا قلم سی ننگی شمشیر بابا۔ تیرا قلم سی ننگی شمشیر بابا۔ تیری ڈھیری تے علم چراغ بلیا، جاہل ہو گئے روشن ضمیر بابا، جاہل ہو گئے روشن ضمیر بابا۔ علم ادب دیا راکھیا خیر ہووی، توں سیں قلم دی شان توقیر بابا۔ علم ادب دیا راکھیا خیر ہووی، توں سیں قلم دی شان توقیر بابا۔ ماں بولی دا ناں لشکا چھڈیا، ہویوں اصل پنجابی دا پیر بابا، ہویوں اصل پنجابی دا پیر بابا۔ تیرے در تے آن غلام ہویا، جنھے پڑھی اے تیری تحریر بابا۔ تیرے در تے آن غلام ہویا، جنھے پڑھی اے تیری تحریر بابا۔ حشر تیکراں روے گا راج تیرا، شعر سخن دے اس جہان اتے۔ دانشمنداں نے فکر تے غور کرنا، تے ویلا کرے گا تیری تشہیر بابا۔ واہ، واہ۔ ویلا کرے گا تیری تشہیر بابا۔ تیرے پیراں تے رکھ کے پیر ٹرنا، ایڈا سوکھا تے نہیں تنویر بابا۔ واہ، واہ۔ تیرے پیراں تے رکھ کے پیر ٹرنا، ایڈا سوکھا تے نہیں تنویر بابا۔ او مینوں ویر بخاری دا آکھدے نیں۔ تے کہندے پیر فقیر نے ویر باوا۔ اوہ کسے نے کہا سی نا، بوہڑ دی تھاں تے بوہڑ ہی اگیا، تے بوہڑ دی تھاں تے بوہڑ اگیا۔ قبلہ مخدوم سید حضرت دیوان ڈاکٹر سید صاحب تنویر بخاری موجود نیں۔ بے شک۔ ساڈی رہنمائی کرن گے، علمی طور تے وی، ادبی طور تے، روحانی طور تے۔ تے باقی رہ گئے شعر و سخن، اوہ سانوں ساریاں نوں سانجھا ہی ورتا گیا۔ جنا میرے چ اوہ میرے چ نظر آیا، جنا اوہدے چ، جنا جنا ہے اوہ اوہناں نوں دس پینا۔ ہاں جی۔ ایہہ تے گل ہی کوئی نہیں نا، کیہنوں کیہدے کول کنا کنا ہے۔ تے ہن اگوں پتہ نہیں کنا کنا آؤنا، پانی اگوں سمندر ہی ہے۔ بٹ صاحب دے ہتھ چ کھیڈ اے، اسی چاہنے کہ بٹ صاحب اناؤنس کرو، تسی وڈے ہو۔ تے تنویر بخاری نے ہن تاں تہانوں کوئی وڈا بابا ہے نا، ہن تاں کہندے ویر سپاہی تاں پتہ نہیں کدوں، ہن تنویر بخاری نوں اوہدا اوہ مقام دیو جیہڑا بابے دا مقام ہوندا ہے۔ ایہہ گھمن صاحب دا وی حق بندا، جو ساڈے پنجابی تحریک دے آگو نیں، ساڈے وڈے بھائی نیں، وڈے دانشور نیں اور فکشن رائٹر نیں اور عرصہ دراز توں ماں بولی دے نال جڑے نیں۔ اور بٹ صاحب نال میرے رشتے جیہڑے اوہ ہے نہیں، میرے روحانی اور دوستانہ رشتے نیں، بھرا دے رشتے نیں۔ جدوں اوہ لاہور چ اسی آ کے، جے نہیں سی، میری کتاب چھپی سی کاٹھے بیر، تے ایہناں دی پیشانی جیہڑی چھپدی سی بھلیکھے دی، اوہ تے میرا شعر چھپدا سی کہ رلی انج ثقافت پنجاب دی اے، کاٹھے بیراں دی لوک سیان بھل گئے۔ ایس شعر دے نال بھلیکھا چھپدا رہیا تے اج بھلیکھا تاں پوری 36 سال کڈھیا، پوری 32، 34 ملکاں چ جاندا ہے تے بٹ صاحب دی محنت ہے، پنجابی زبان دے نال عشق ہے۔ تے تنویر بخاری اگر وڈا ہے تے وارث سمجھ لو کہ ایہی وڈا ہے۔ بٹ صاحب وڈے نیں، مدثر اقبال بٹ وڈا ہے، تنویر بخاری اگر وڈا ہے تے الیاس گھمن وڈا ہے، تنویر بخاری اگر وڈا ہے تے پنجاب دا ادارہ وڈا ہے، پنجاب وڈا ہے، پنجاب دے جنے وی رہتل وسیب دے لوک نیں اوہ وڈے نیں، کیونکہ تنویر بخاری نے اساں ساریاں دی نمائندگی کیتی ہے۔ تصوف نوں وی اگے لے کے چلے نیں، دین اسلام نوں وی لے کے چلے نیں، رہتل وسیب نوں وی لے کے چلے نیں اور عشق دے معاملات وی اوہناں نے کھولے نیں۔ دنیا دا کوئی ایسا موضوع نہیں جتھے جیہنوں تشنہ چھڈیا ہووے، جیہنوں اک ایسا چھڈیا ہووے۔ تنویر بخاری نے بھرپور زندگی گزاری ہے، بھرپور اوہناں نے خدمت کیتی ہے تخلیقی، اور بہت بھرپور اوہناں نے روحانی میسج دتے نیں۔ اوہ ہن وی ساڈے نال نیں، کل وی ساڈے نال نیں، ساڈے وچ وسدے نیں، ساڈی روح چ وسدے نیں، سانوں ہساندے وی نیں، سانوں رواندے وی نیں، سانوں کھڈاندے وی نیں، تے سلسلہ ایہہ جاری رہے گا۔ بہت شکریہ تہاڈا ساریاں دا، بڑی مہربانی۔